جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے اور خیال غیر نہ آوے کرامدنی دیاں باتاں خیال یار نہ آوے کرامدنی دیاں باتاں نظر جالی تے ٹک جاوے بڑا سونے دیاں نعتاں نظر جالی تے ٹک جاوے بڑا سونے دیاں نعتاں میں صدقے یا رسول اللہ میں صدقے یا رسول اللہ میں صدقے یا رسول اللہ اے مصرایا خری ہووے میں صدقے یا رسول اللہ میں صدقے یا رسول اللہ اے مصرع آخری ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی دعائیں سارے مل کے دعا کر لو جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے یا رسول اللہ یا حبیب اللہ جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے
نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے۔ اللہ رب العزت جل جلالہ وَأَمَّ نِوَالُهُ وَعَدَبْ مَبْرْحَانُهُ وَآزَمَ اسمہ دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام حبیب کبریا احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں لائق صد عزت و تکریم محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رب تعالی دے فضل اور توفیق نال جمعۃ المبارک دیاں پر نور گھڑیاں وچ جامع مسجد بلال دے اندر مسجد جیسی مقدس اور مطہر زمین تے بیٹھ کے اللہ اور دے پیارے حبیب دا ذکر سنن سنان دی سعادت حاصل کر رہے ہیں۔ دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے بیٹھنا آنا جانا سننا سنانا اپنی بارگاہ مقدس دے اندر قبول فرمائے۔ جتنے بھی احباب دور و نزدیک تو آن والے اللہ تعالیٰ ساریاں دا آنا جانا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ آج دے جمعہ مبارک کے اندر جو کچھ بھی میں بیان کرنا چاہنا اللہ تبارک و تعالی قرآن و حدیث کی روشنی اندر حق گوئی دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے رب تعالیٰ مینوں اور توانوں عمل اور سمجھ دی اور توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ پکی سچی محبت رسول عشق رسول عطا فرمائے۔ عزیزان گرامی بحمد اللہ تعالی اسی اہل سنت و جماعت دے پیارے اور حسین عقیدے دے نال تعلق رکھنے ہیں۔ ساڑھے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے حوالے نال عقائد نے انہاں چوں ایک پیارا اور حسین عقیدہ اہل سنت دا حضور دی ذات بابرکات دے حوالے نال اے وے کہ اللہ رب العزت نے ساڑھے نبی نو جتھے بڑیاں بڑیاں شانہ اور کمالات اور معجزات عطا فرمائے انہاں کمالات بچوں اللہ نے ایک کمال میرے تیرے نبی نو اے دیتا کہ رب نے میرے تیرے نبی نو ما کان و ما یکون دا علم عطا فرمایا ہے۔ علم غیب اللہ نے میرے تیرے نبی نو عطا فرمایا، لیکن ساڈا عقیدہ اے نہیں کہ جس طرح رب تعالیٰ دا علم ذاتی علم ہے اس طرح نبی پاک دا علم بھی ذاتی ہے۔ اللہ دا علم جی میں اپنا ہے ایویں نبی دا علم بھی اپنا ہے۔ نہیں اہل سنت و جماعت دا عقیدہ اے وے کہ ساڑھے نبی نو اللہ نے علم عطا فرمایا ہے،
اللہ نو کسے نے علم عطا نہیں کیتا، اللہ دا علم اپنا ذاتی ہے، میرے نبی دا علم ذاتی نہیں بلکہ میرے نبی نو اللہ نے علم غیب عطا فرمایا ہے۔ اللہ دا علم ذاتی ہے، مصطفیٰ دا اور باقی نبیان دا علم عطائی ہے۔ جدو ذاتی تے عطائی دا فرق آ جائے پھر شرک نہیں ہوندا، پھر مان لینا چاہیے دا قرآن دا بھی اے ہوئی درس ہے، حدیث مصطفیٰ دا بھی اے ہوئی درس ہے جو اہل سنت دا عقیدہ ہے۔ اللہ نے اپنے یار نو، اپنے حبیب نو علم غیب عطا فرمایا ہے، اور میرے نبی نو کائنات اندر کسے نے سکھایا نہیں، پڑھایا نہیں۔ میرے نبی نو قرآن رب نے پڑھا کے کلے، میرے نبی نو رب نے علم سکھایا ہے۔ جدو رب نے علم سکھایا ہے پھر او دے سکھان وچ کوئی شک نہیں، مصطفیٰ دے سکھن وچ کوئی شک نہیں۔ جدو رب سکھان والا، مصطفیٰ سکھن والے، پھر پیمانہ کسے مولوی کل کیڑا ہے، کسے خطیب کل، کسے علامہ فہمہ کل، کسے کل کیڑا پیمانہ ہے کہ جدے نال تول سکے اور پیمائش کر سکے کہ رب نے اینا علم دیتا ہے تے اینا نہیں دیتا۔ کائنات اندر انجدہ پیمانہ کوئی آیا ہی نہیں جڑا مصطفیٰ دے علم نو تول سکے، کیونکہ میرے نبی نو پڑھان والا کوئی عام نہیں بلکہ خالق کائنات ہے۔ اور ساڈا یہ عقیدہ ہے، جس طرح میں عرض کیتا کہ نبی پاک دا علم ذاتی نہیں عطائی ہے۔ جس طرح رب نے میرے نبی نو بہت سارے کمالات عطا فرمائے، حاضر و ناظر ہونا، مختار کل ہونا، میرے نبی دا لعاب ڈال کے کھارے پانی نو مٹھا کرنا، لعاب پا کے ایک ہانڈی دے سالن نو 1400-1500 صحابہ نو رجانا، میرے نبی پاک دا ہاتھ لا کے بیماراں نو شفا دینا، میرے نبی دا لعاب لا کے صحابہ دیاں اکھاں ٹھیک کر دینا، پنڈلیاں ٹھیک کر دینا، شفاواں دینا، جتنے بھی کمال نے یہ میرے نبی نو رب نے عطا کیتے نے۔ رب دے عطا کردہ جیڑے کمالات نے انہاں وچوں ایک کمال تے ایک شان میرے نبی دی اے وے کہ میرے نبی نو رب نے علم دیتا ہے کہ کوئی پیمائش نہیں کر سکتا، کسے کل پیمانہ نہیں کہ رب نے کنا علم دیتا ہے۔ سکھان والا خدا ہے، سکھن والا مصطفیٰ ہے، پڑھان والا خدا ہے، پڑھن والا مصطفیٰ ہے۔ پھر پتہ چلیا جدو پڑھان والا خدا ہوئے وہ دے پڑھان میں شک نہیں، پڑھن والا مصطفیٰ ہوئے میرے نبی دے پڑھن اندر سکھن میں شک نہیں۔ پھر ساڈا عقیدہ اے وے رب نے میرے نبی نو جو پچھے ہو چکے آئے او دا علم بھی دیتا ہے، جو قیامت تکر ہون والا ہے رب نے او دا علم بھی مصطفیٰ نو عطا فرمایا۔ ایک تو جمعہ پہلا میں حدیث پاک عرض کی تھی تفسیر کبیر دے حوالے نال، غزوہ بدر دے اندر جدوں کافر قیدی بن کے مدینہ طیبہ آئے، انہاں قیدیاں اندر میرے نبی دے سکے چاچا جان حضرت عباس ابن عبدالمطلب بھی آئے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں انہاں نو قید کیتا تے میرے نبی پاک رات نو اٹھ کے اپنے چاچو نو ویکھن ہوندے نے تے صحابہ نے عرض کیتی کملی والیا اے تواڈے چاچو جان نے تے اسی جاننے ہاں تسی اپنے چاچے نال پیار کر دیو، تواڈے کولوں انہاں دی تکلیف ویکھی نہیں جاندی، سونیا اسی کوئی بھی اعتراض نہیں کران گے، تسی جو بھی فیصلہ کرنا چاہندے ہو کر لو۔ میرے نبی فرمایا نہیں صحابہ، میں عدل والا نبی بن کے آیا، قانون والا، انصاف والا، عدل والا نبی بن کے آیا، میں کسے دے نال بے انصافی نہیں کران گا۔ میرے نبی سارے صحابہ نو جمع کیتا، میرے نبی پاک نے فیصلہ کیتا، مشورہ کیتا، مشورہ اے طے پایا کہ جڑے فدیہ نہیں دے سکتے وہ 10 بچیاں نو مسلمانہ دیاں نو پڑھنا تے لکھنا سکھان، باقی فدیہ دین تے آزاد ہو جان۔ ساریاں کسے پڑھنا لکھنا سکھایا، کسے فدیہ دیتا،
میرے نبی نے چاچے نو آکھیا چاچو جی لاؤ تسی بھی فدیہ دبو یا پڑھنا لکھنا 10 بچیاں نو سکھاؤ. بول کے عرض کردے نے کملی والیا پڑھانا تے لکھانا سکھان تے بڑا وقت لگ جائے گا. میرے نبی فرمایا چلو پھر فدیہ دو پیسے دو تو انو آزاد کریے. عرض کیتی سونیا میں تے بندہ ماڑا وا بندہ غریب ہاں میرے کول تے انہیں پیسے نہیں انہی قیمت نہیں سونا چاندی نہیں کہ جدے نال میں فدیہ ادا کر سکا. میرے نبی فرمایا چاچو جی انج دی گل نہ کرو میرے کولوں گلاں نہ چھپاؤ کیونکہ میں اللہ دا نبی بن کے آیا ہوں میرے کولوں گل نہ چھپاؤ. فرمایا میرے آقا فرماندے نے چاچا جی یاد کرو اس ویلے نو جدو تسی گھروں نکلے سو کہ میری چاچی ام فضل نو دس کے آئے سو میں فلاں کمرے دی فلاں نکر اندر سونا دبے ہے پیسے دبے نے اگر میں بدر وچ مر گیا تے پیسے کٹ کے بچیاں دا پیٹ پالی اگر میں بچ کے واپس آ گیا سونا بھی آپ کٹاں گا پیسے بھی آپ کٹاں گا. میرے نبی فرمایا چاچا جی تسی مکے وچ میری چاچی نال گلاں کر رہے سو مصطفیٰ مدینے بہ کے تواڈیاں گلاں سننا پیا سی. میرے نبی فرمایا چاچا جی انج نہ کرو او جیڑا چاچی نو کہہ کے آئی ہو او سونا تسا کٹنا ہے یا میں کٹنا ہے او گلاں تسا دسنیاں نے یا میں دسنیاں نے. میرے نبی پاک دی بارگاہ جو ہاتھ جوڑے عزیزی کملی والیا ایمان تے میں اودا نہیں لیا آیا سا من تے میں اودا نہیں لیا سی جدن تسی بچپن اندر پنگوڑے وچ کھیل رہے سو میں اپنیاں اکھاں نال ویکھیا سونیا جتل جتل تواڈے ہاتھ دی انگلی دا اشارہ ہوندا سی عرشاں دا چن اودا ہی جاندا سی سونیا من اودا نہیں لیا سی. کلمہ اج پڑھنا وا ہاتھ اگے کرو مینوں کلمہ پڑھاؤ میں اج گواہی دینا وا اے تسی اللہ دے سچے رسول ہو اللہ دے سچے نبی ہو او اللہ دا سچا نبی ہو سکدا ہے جڑا مدینے بہ کے مکے اندر میرے گھر دیاں خبراں بھی جاندا ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور نو اللہ نے علم عطا فرمایا اے علم غیب نہیں تے اور کی ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور نو اللہ نے اتنا علم عطا فرمایا اتنا علم عطا فرمایا. میرے آقا کریم علیہ السلام دے دیوانیوں قرآن پاک دیاں متعدد آیات جنہ تو یہ ثابت ہوندا ہے کہ اللہ نے میرے نبی نو غیب دیاں خبراں عطا فرمائیاں. لوگ آندے نے قرآن تو دسو بخاری تو دسو مسلم تو دسو کوئی صحیح حدیث پڑھو. قرآن آندا ہے کہ اللہ نے کسی نو علم نہیں دیتا غیب دا غیب صرف رب جاندا ہے. کیا آؤ آج جامعہ مسجد بلال وچ آ جاؤ آج میں تینوں دساں گا تے قرآن پڑھ کے دساں گا مصطفیٰ نو رب نے علم کنا عطا فرمایا. پہلی قرآن دی آیت بڑی محبت دے نال سننا. رب تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اللہ فرماتا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. سورۃ النساء 5واں سپارہ ہے آیت نمبر 113 ہے. قرآن کھول کے گھر وچ پڑھ لینا ذرا تے نبی دے علم نو ویکھنا رب نے علم دتا ہے کہ نہیں. اللہ فرما رہا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ فرمایا سونیا حبیبا جو کچھ تسی نہیں سو جان دے رب نے ہر او شے دا علم تانوں سکھا دیتا ہے. رب فرما رہا ہے کملی والا جو تسی نہیں سو جان دے اللہ نے ہر اس شے دا علم تانوں سکھایا ہے تانوں پڑھایا ہے. کہ جدو رب آندا پیا کملی والیا میں ہر شے دا علم سکھایا ہے تے پھر اج کوئی کالے منہ والا منبر تے بیٹھ کے آکھے نبی کول علم نہیں میں مولوی دی مننا یا رب دی مننا. رب فرما رہا ہے کملی والیا اساں تینوں سکھایا ہے اساں تانوں علم دتا ہے
تے ہر اس شے دا علم دیتا ہے جنوں تسی نہیں سو جان دے. پتا چلیا کائنات اندر کوئی شے ایسی ہے ہی نہیں جدا علم رب نے مصطفیٰ نو نہ سکھایا ہو. دوسری قرآن دی آیت رب تعالیٰ نے ارشاد فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا. سورہ بقرہ آیت نمبر 31 پہلا سپارہ پڑھو قرآن کھول کے. اللہ فرما رہا ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا. رب فرماتا ہے اسا آدم علیہ السلام نو ہر شے دا ناماں دا علم سکھایا ہے. اللہ فرما رہا ہے اسا آدم نبی نو ہر شے دا نام سکھایا ہے, ہر شے دے ناماں دا علم سکھایا ہے. تفسیر خازن پڑھ کے دیکھو, تفسیر خازن والے لکھ دینے رب نے آدم نبی نو ہر شے دے نام سکھائے نے, ہر شے دے ناماں دا علم سکھایا ہے. تے کنیاں ناماں دا کنیاں شیواں حضرت صاحب تفسیر خازن لکھ دینے رب نے آدم علیہ السلام نو 7 لاکھ چیزاں دے نام سکھائے, 7 لاکھ چیزاں دے نام سکھائے. یہ 7 لاکھ او نے جڑیاں اس ویلے موجود سن, جڑیاں موجود نہیں سن انہاں دا علم یا خدا جانتا ہے یا آدم علیہ السلام جانتے نے. لوگوں دسنا اے چاہنا رب نے آدم نبی نو ہر شے دے ناماں دا علم سکھایا. کائنات دی ہر شے دا علم اللہ نے آدم نبی نو سکھایا. تینوں کسے دسیا نہیں معراج دی رات مسجد اقصی اندر آدم نبی ہاتھ بن کے میرے نبی دے پیچھے صف وچ کھڑے نے, میرے نبی مصلی تے کھلو کے آدم دی بھی امامت فرما رہے نے. اگر مقتدین ہو اللہ نے اینا علم دیتا ہے پھر امام دے علم دا کی مقام ہوئے. اگر آدم علیہ السلام کو کائنات دی ہر شے دے ناماں دا علم ہے تو پھر میرا نبی تے او وے جدی وجہ تو رب نے آدم نو بھی بنایا, جدی وجہ تو رب نے کائنات نو سجایا, جدی وجہ تو رب نے ساری کائنات بنائی, جدی وجہ تو رب نے اپنا رب ہونا ظاہر فرمایا, پھر میرے نبی نو رب نے کتنا علم سکھایا ہوئے. تیسری آیت قرآن دی پڑھو وَمَا قَانَ اللَّهُ لِيُطْلِيَكُمْ عَلَى الْغَيْبِ. لوگ اینی جی قرآن دا اے حصہ پڑھ کے نا تے اپنا عقیدہ بنا دینے تے بھولے بالے سنیاں نو ورگلان دینے آندے نے رب فرما رہا مَا قَانَ اللَّهُ لِيُطْلِيَكُمْ عَلَى الْغَيْبِ. اللہ دی شان اے وے کہ اللہ غیب دے علم تے کسے نو مطلع نہیں کردا, کسے نو غیب دیاں خبراں نہیں دیندا. اینی جی قرآن دی آیت پڑھ کے تے لوکاں نو گمراہ کرن دی کوشش کیتی جاندی ہے, لیکن قرآن دا اگلا حصہ پڑھو تے عقیدہ واضح ہو جائے گا. رب فرماندا ما کان اللہ لیطلعکم علی الغیب ولکن اللہ یجتبی من رسلہ من یشاء. اللہ فرماندا لوگو رب کسے بندے نو عام لوکاں وچوں کسے نو غیب دیاں خبراں تے مطلع نہیں کردا, غیب دیاں خبراں نہیں دیندا, لیکن اللہ دی شان اے وے اللہ اپنے رسولاں وچوں جنوں چاہے اپنے رسولاں وچوں رب غیب دیاں خبراں عطا فرماتا ہے. ایک دن نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تے تشریف فرما ہوئے تے نبی پاک نے فرمایا جس طرح آدم علیہ السلام دے سامنے رب نے اونا دی ساری اولاد نو رکھیا, آدم علیہ السلام نو ساری اولاد آدم دکھائی گئی, اس طرح رب نے میں مصطفیٰ نو میری
میری ساری امت وکھائی میں اپنی ساری امت نو جاننا اور ازل تو لے کے قیامت تیکر ہر شے دا علم رب نے میں مصطفیٰ نو دتا ہے میں ہر شے دے علم نو جانن والا جدو میرے نبی نے اینی گل کیتی تے جڑے منافق سن نا او کہہ کے لگا کے ہسے انہاں مذاق اڑایا آج بھی لوگ نبی دے علم دا مذاق اڑاندے نے انہاں بھی مذاق اڑایا پتا چلیا نبی دے علم غیب دا مذاق اڑانا اے مومنہ دا کام نہیں اے منافقان دا کام ہے آج جیڑا نبی دے علم غیب تے اعتراض کرے تے مذاق اڑائے او منافقان دی اولاد وچوں میں تے جیڑا نبی دے علم نو منن والا ہوے گا او صدیق و عمر دی اولاد وچوں ہوے انہاں نے آکھیا کہ دیکھو جی یہ آندے نے منو سارا کچھ پتا ہے تے اسی منافقاں تیڈو کو جاں تے اتو کو جاں انہاں دے پیچھے نمازاں پڑھنے آ اے سانو مومن سمجھدے نے اپنے نال دا سمجھدے نے انہاں نو تے ساڈا نہیں پتا جڑے سامنے بیٹھے آ تے اے آندے نے کہ میں سارا کچھ جاننا انہاں مذاق اڑایا حالاں اینی گل ہوئی جبریل قرآن دی اے آیت لے کے نازل ہو گئے خالق کائنات دی بارگاہ چو جبریل آئے عرض کی ما کان اللہ لیطلیکم علی الغیب ولیکن اللہ یجتبی من رسولہ من یشاء خالق کائنات نے فرمایا کملی والیا اے منافق ہس دینے مذاق اڑا رہے نے حالانکہ تیرا رب اعلان کردہ ہے انہاں لوکاں نو کہہ دو اے نبی دے علم دا مذاق اڑان والیوں یاد رکھنا میں رب دی شان نہیں کہ عام لوکاں وچوں تانوں غیب دیاں خبراں دیواں لیکن اللہ اپنے رسولاں وچوں جنوں چاہے غیب دیاں خبراں دے دیندا ہے میرے نبی دا کلمہ پڑھن والیوں اگے قرآن دی چوتھی آیت پڑھنا چاہنا وا اللہ دا قرآن سورہ لقمان 21واں پارہ ہے سورہ لقمان دی آخری آیت پڑھنا چاہنا بڑی توجہ دے نال اللہ دا قرآن سننا رب نے فرمایا اِلَّا اللَّهَ عِندَهُ عِلْمُ السَّاعَةِ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑی توجہ دے نال نبی پاک دا عشق لے کے نبی دے پیار لے کے میرے آقا دی محبت لے کے نبی دے علم غیب نو سنیا جے میرے نبی دے غلاموں سورہ لقمان دی آخری آیت 21واں پارہ پڑھ رہا وا رب کائنات نے فرمایا بے شک اللہ اووے جڑا قیامت نو جانن والا ہے قیامت کدوں آئے گی اللہ جاندا ہے وَيُنَزِّلُ الْغَيْثَ اللہ اووے جڑا بارشاں برسان والا ہے بارش نازل فرمان والی اللہ دی ذات ہے اللہ جاندا ہے کدوں بارش آئے گی کنی آئے گی کتنے فیصد آئے گی کدوں بند ہوے گی بارشاں دا علم اللہ جاندا ہے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے پیٹ وچ کی یہ بچی ہے یا بچہ ہے ماں دے پیٹاں دا علم بھی اللہ کولے اللہ جاندا ہے ماں دے پیٹ وچ کی ہے ہن میرے نبی دے غلاموں سورہ لقمان دی آخری آیت بڑی توجہ دے نال سننا ادا دوسرا جملے تو میں اپنی گل کرنا چاہنا موضوع دے مطابق وَيُنَزِّلُ الْغَيْثَ اللہ
اللہ فرماندا ہے بارشاں دا علم اللہ کولے بارش دا علم اللہ کولے کدوں بارش آئے گی کدوں نہیں آئے گی اے اللہ جاندا ہے بارش اللہ نازل کردا ہے اللہ برساندا ہے لیکن میرے نبی دے غلاموں عشق رسول لے کے سنیا جے بڑی محبت نال سنیا جے اللہ جاندا ہے بارشاں دا علم اللہ کولے بارشاں برسان والی اللہ دی ذات ہے لیکن آج تیری سائنس تیری جدید ٹیکنالوجی تینوں دس دیئے فلاں دن بارش آئے گی آ جاندی ہے انہیں فیصد آئے گی آ جاندی ہے ہر بندہ گلہ کردہ ہے فلاں دن بارش ہوئے گی میں آکھیا بارشاں دا علم اللہ کولے تو کمیں جاننا ہے فلاں دن بارش آئے گی آندہ توانو نہیں پتا انٹرنیٹ دستا پیائے فلاں دن بارش آئے گی او مولوی جڑا ممبر تے پہ کے نبی دے علم غیب دی نفی کردائے او بھی بول کے آندائے حافظ جی اتوار نو بارش ہونی ہے آکھیا تینوں کی میں بتائے آندہ انٹرنیٹ دستائے فلاں دن بارش ہوئے گی انہیں فیصد ہوئے گی پھر بارش ہو بھی جاندی ہے میں آکھیا تینوں شرم نہیں ہوندی نبی دے علم دا اعتراض کر کے نفی کر کے انٹرنیٹ دی گل مننا ہے میرے نبی دے غلاموں انٹرنیٹ دس جائے فلاں دن بارش آئیں گے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے پیٹاں وچ کیے ایدہ علم اللہ کولے ماں دے پیٹ وچ بیٹی ہے یا بیٹا ہے رب جاندہ ہے لیکن تیری جدید ٹیکنالوجی دی مشین الٹرا ساؤنڈ کر کے تینوں دس دیئے ماں دے پیٹ وچ بچی ہے یا بچہ ہے تمہیں مننا ہے ہر بندہ مندا ہے جیڑا مولوی نبی دا علم نہیں مندا وہ ایک انسان دی بنائی ہوئی مشین تے یقین رکھ کے من جاندہ ہے میری بیوی دے پیٹ وچ بچی ہے یا بچہ ہے ماں کیا کمیں پتا چلیا اندھے الٹرا ساؤنڈ کروایا ہے ماں کیا لوگو نبی پاک دے دیوانیوں میرے نبی دی شان سنن والیوں ذرا غور کرو اوے بارشاں دا علم اللہ کولے لیکن نیٹ دستا ہے بارش ہوندی ہے ہر بندہ مندا ہے ماں دے پیٹ دا علم اللہ کولے لیکن الٹرا ساؤنڈ دی مشین دستی ہے ہر کوئی مندا وے ماں کیا ایک کافر دی یہودی دی بنائی ہوئی سائنسی ٹیکنالوجی دا علم مننا ہے ہر ساری کائنات ایک پاسے نبی ایک پاسے رسول ایک پاسے ولی ایک پاسے غوث ایک پاسے کتب ابدال ایک پاسے ساری کائنات ایک پاسے زہرا دا بابا ایک پاسے قرآن دی پنجمی آیت پنج تن دینا دی پنجمی آیت پڑھنا چاہنا اللہ دا قرآن آندہ ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان قرآن سن کے بولو سبحان اللہ جڑا چودری بن کے بیٹھا ہے وہ نہ بولے جڑا نبی دا نوکر بن کے بیٹھ کے سندا پیائے وہ بولے گا سبحان اللہ میرے نبی نے غلاموں اللہ دا قرآن آندہ ہے الرحمن علم القرآن اللہ فرمایا رحمان ہووے جن نے اپنے نبی نو قرآن سکھایا قرآن پڑھایا میں کیا میں آکھاں میں فلاں استاد کل پڑھیا کسے نو پڑھان والا کوئی قاری ہووے کسے نو پڑھان والا کوئی مفتی ہووے
کسے نو پڑھان والا کوئی محدث ہووے کسے نو پڑھان والا کوئی شیخ الحدیث شیخ القرآن ہووے کسے نو پڑھان والا کوئی قاری ہووے کوئی علامہ ہووے کوئی مفتی ہووے کوئی خطیب ہووے کوئی ولی ہووے کوئی گوس ہووے کتب ہووے ابدال ہووے تابعی ہووے کسے نو پڑھان والا امام اعظم ابو حنیفہ ہووے امام شافعی ہووے امام احمد ابن حنبل ہووے امام مالک ہووے کسے نو پڑھان والا تابعی ہووے کسے نو پڑھان والا صحابی ہووے کسے نو پڑھان والا کوئی نبی ہووے کوئی رسول ہووے واہ کملی والے واہ میرے آقا واہ زہرا دے بابا واہ حسنین دے پاک نانا توانو پڑھان والا کوئی دنیا دا مولوی نہیں توانو پڑھان والا خود خدا جنوں پڑھان والا خدا ہووے پڑھن والا مصطفیٰ ہووے او دے پڑھان وچ شک نہیں نبی پاک دے پڑھن وچ شک نہیں میرے نبی دے غلامو رب نے اپنے نبی نو قرآن پڑھایا قرآن سکھایا پھر قرآن ہے کیے قرآن وچ ہے کیے اللہ دا قرآن پڑھیے رب دا قرآن آندا ہے لا رتب ولا یابس الا فی کتاب مبین اللہ فرماندا ہے خشکی تے تری دی کوئی شے ایسی نہیں جدا علم قرآن وچ نہ ہووے ہر شے دا علم قرآن اندر ہے دوسری آیت پڑھنا چاہنا اللہ دا قرآن آندا ہے تبیانا لکل شیء اللہ فرمایا لوگو ہر شے دا علم قرآن اندر ہے ہر شے دا علم قرآن اندر ہے نبیاں دا ذکر قرآن اندر رسولاں دا ذکر قرآن اندر ولیاں دا ذکر قرآن اندر غوثاں دا ذکر قرآن اندر کتباں دا ذکر قرآن اندر ابدالاں دا ذکر قرآن اندر فرشتیاں دا ذکر قرآن اندر زمین دا ذکر قرآن اندر آسمانہ دا ذکر قرآن اندر جنت دا ذکر قرآن اندر جہنم دا ذکر قرآن اندر سدرا دا ذکر قرآن اندر لوح و قلم کرسی دا ذکر قرآن اندر اے میرے نبی دے غلامو اے ہر شے دا علم بارشاں دا علم قرآن اندر نباتات دا علم قرآن اندر جماعتات دا ذکر قرآن اندر ہر شے دا علم قرآن اندر ہر شے دا علم قرآن اندر ہر شے دا علم قرآن اندر قرآن مصطفیٰ دے سینے اندر جس شے دا علم قرآن اندر او میرے نبی دے سینے اندر ہر شے دا علم اللہ نے قرآن وچ رکھیا قرآن مصطفیٰ دے سینے وچ رکھیا یہ اچھا بولیا کرو پھر لاؤ جناب کوئی فیصلہ بات دی کتی آکے مصطفیٰ دی ختم نبوت دے ڈاکہ ڈال کے تے آکھے میں نبی ہاں تے تسی ایتھے بہ کے نعرہ بھی نبی دی ختم نبوت دے نہیں لا سکتے تے پھر میری تیری زندگی دا فائدہ کوئی نہیں مر جانا چاہیے جڑی زبان مصطفیٰ دی ختم نبوت واسطے نہ کھلے اچھا بول کے آکھو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کوئی میرے نبی پاک آخری نبی نے میرے نبی کو بعد کوئی نبی آ سکتا نہیں ہے کوئی آوے وہ جھوٹا ہو سکتا ہے
قذاب تے دجال ہو سکتا ہے، آخری نبی آمینہ دا لال ہی ہو سکتا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے اللہ نے میرے نبی نو علم سکھایا۔ اگر آپ فرمانا فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول، میں رب کسے نو غیب دیاں خبراں تے مطلع نہیں کردا الا من ارتضی من رسول، لیکن اپنے رسولاں وچوں رب جدے تے راضی ہو جائے رب اونوں غیب دیاں خبراں عطا فرما دیندا ہے۔ میں کہیا لوگو یاد رکھو، آدم نبی تے رب راضی، ابراہیم تے رب راضی، نوح تے رب راضی، جناب اسماعیل تے رب راضی، جناب موسیٰ تے رب راضی، جناب عیسیٰ تے رب راضی، ہر نبی تے ہر رسول تے رب راضی ہے، لیکن میرا تیرا نبی ہووے جنہوں رب آندا ہے سونیا تو میرے تے راضی ہو جا۔ نبی نو علم سکھایا کہ جدو سکھان والا خدا ہے، پڑھن والا مصطفیٰ ہے، کسے مولوی کوئی پیمانہ ہے وے جڑا ناپ سکے کہ نبی نو اے علم ہے وے تے اے نہیں، جنہوں سکھایا رب نے میں پھر شرم کریا کر۔ جنہوں سکھان والا آج دا کوئی مولوی ہو بے، میں کسے مولوی کل پڑھا، کسے مفتی کل پڑھا، میں بھولیا نہ سماما میرا استاد بھلائیں میں اپنے علم تے مان کرا تو پھر تینوں شرم نہیں ہوتی۔ اور جنہوں پڑھان والا آج دا کوئی مولوی نہیں، جنہوں پڑھان والا خود خدا رحمان ہو بے، پھر میرے نبی دا کنا علم ہو بے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ دے بارے اللہ دا قرآن تیسرا پارہ ہے، وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ فرماندے نے لوگوں جو کچھ اپنے گھراں چ تسی کھا کے ہوندے ہو میں عیسیٰ او بھی جاننا، تے جو کچھ تواڈے پیٹاں چ میں او بھی جاننا، تے جو کچھ بچا کے گھراں وچ چھپا کے رکھ کے ہوندے ہو میں عیسیٰ ایتھے بیٹھ کے او بھی جاننا۔ بچیاں نے ہونا حضرت عیسیٰ علیہ السلام کو، آپ نے فرمایا کی کھا کے ہو؟ فلاں چیز کھا کے آئے۔ آپ نے فرمایا جاؤ تہاڈی اماں نے فلاں جگہ تے فلاں چیز رکھی جے، بچیاں جا کے کٹ لین، لوگ کٹھے ہو گئے پیارے عیسیٰ انج نہ کریا کرو، بچیاں نو نہ دسیا کرو، یہ تے سب کچھ کٹ لیندے نے جتھے بھی رکھی ہے۔ میرے نبی پاک دے غلاموں دسنا ہے چاہنا عیسیٰ علیہ السلام نو اللہ نے اینا علم دیتا ہے کہ جو لوگ گھروں کھا کے آن آپ وہ بھی دس دیں دیں، جو پیٹاں وچے وہ بھی دس دیں، جو گھراں وچ چھپا کے کونیاں وچ رکھ کے ہوندے نے عیسیٰ نبی وہ بھی جان دے نے۔ مولوی ممبر تے بیٹھ کے قرآن پڑھ کے آندا ہے کہ عیسیٰ نبی دس دے سن، میں کیا شرم تے حیا کر، عیسیٰ نبی دے علم نو مننا ہے، تینوں کسے دسیا نہیں، عیسیٰ مقتدی ہے میرا نبی امام ہے، عیسیٰ مقتدی ہے میرا نبی امام ہے۔ اگر مقتدی دے علم دا اے مقام ہے پھر امام دا علم کنا ہوئے گا۔ اگر عیسیٰ علیہ السلام کو لینا علم پھر میرے نبی کو کنا علم ہوئے گا۔ اس واسطے تاجدار بریلی میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھایا، میرے اعلیٰ حضرت لکھ دینے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں میرے آقا جو تجھے پہ عیاں نہیں،
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو حدیث بخاری پڑھنا چاہلا بڑی جلدی دے نال حدیث پڑھا گا میرے نبی کریم دی حدیث سننا جدے کلیجے میں ٹھنڈ پئے گی نبی دی حدیث سن کے سبحان اللہ بھی اونٹا اچایا کھے گا میرے نبی پاک دے غلامو حدیث پاک سننا حدثنا ابو الجمانی اخبرنا شعیب عن الزہری وحدثنی محمود حدثنا عبد الرزاق اخبرنا معمر عن الزہری اخبرنی انس بن مالک ان النبی صلی اللہ علیہ وسلم خرج حین زاغت الشمس فصلى الظہر فلما سلم قام على المنبر فذكر الساعة وذكر أن بين يديها أمورا عظاما ثم قال من أحب أن يسأل عن شيء فليسأل عنه فوالله لا تسألوني عن شيء إلا أخبرتكم به ما دمت في مقامي هذا میرے نبی دے غلامو حضرت انس بن مالک میرے نبی دے او غلام نے جنہاں 10 سال لگاتار میرے نبی دی خدمت کی دیئے ہر وقت نبی پاک دی خدمت وچ رہن والے پیار والے شفقت والے انس والے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث دے راوی نے صحیح بخاری جلد نمبر 3 صفحہ نمبر 964 حدیث بخاری میرے سامنے میں حدیث میں نو زبانی ہوندی ہے لیکن کتاب تھوڑی زیارت لے کے آیا حدیث بخاری دی جلد نمبر 3 صفحہ نمبر 964 راوی حضرت انس بن مالک نے پر بخاری ہن تینوں بخاری وچ اے حدیث نظر نہیں آ رہی میرے نبی دے غلاموں حضرت انس فرماتے نے ایک دل صبح طلوع ہوئی ہے سورج دیاں کرنا جدوں طلوع ہویاں نے سورج طلوع ہویا ہے میرے نبی اپنے حجرہ پاک وچوں باہر نکلے نے خرامہ خرامہ چل دیاں اللہ دے نبی مسجد نبوی وچ آئے نے میرے نبی مسجد وچ آئے صحابہ نو بلایا سامنے بٹھایا میرے نبی نے مسکرایا منبر دے جلوہ فرمایا کہ سارا دل مصطفیٰ نے اپنے صحابہ نو خطبہ سنایا میرے نبی منبر تے جلوہ فرمایا ہے صبح طلوع ہوئی ہے سورج نکلن دے ویلے میرے نبی منبر تے آئے نے میرے نبی نے خطبہ شروع کیتا ہے خطاب شروع کیتا ہے اوے لوگو اج مسجد بلال وچ آ کے جمعہ پڑھنان والیو اے اج منبر تے بیٹھ کے میں تقریر کراں تسی سنو او کیسا منظر ہوے گا جدو خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا سنن والے ابو بکر عمر عثمان و علی تے مصطفیٰ دا بلال ہوے گا میرے نبی نے خطبہ شروع کیتا خطاب شروع کیتا میرے نبی نے قیامت دا ذکر شروع کیتا ہے قیامت دا ذکر شروع کیتا ہے پہلے دن تو لے کے جدوں دی کائنات بنی ہے او دن تو لے کے قیامتی کر ہر شے میرے نبی نے صحابہ نو دسی ہے اج مولوی منبر تے بیٹھ کے ایڈی لمبی زبان کڈ کے آندا نبی نو پتا کوئی نہیں
نبی کل علم کوئی نہیں. میں آکھیا میں بخاری پڑھیا وا میرے نبی ممبر تے کھلو کے قیامت تو پہلے دیاں خبراں بھی دتیاں نے قیامت تو بعد دیاں خبراں بھی دتیاں نے. میرے نبی دے غلاموں میرے نبی نے خطاب شروع کیتا ہے. میرے نبی نے ہر شے دسی ہے ہر شے دسی ہے بلکہ دوسری حدیث کے لفظ ہیں جنہیں اگر کسے چڑیا نے بار مارنا وے میرے نبی نے وہ بھی صحابہ نو دس دیتا ہے. میرے نبی نے ہر شے دسیے ہر شے دا علم دیتا ہے. تو یا نبی دیوار دے پیچھے نہیں جاندا. میں بخاری دے لفظ پڑھیا وا میرے نبی نے فرمایا من احب ان يسأل عن شيء فليسأل عنه. میرے نبی نے فرمایا جیڑا بندہ اے جاندا ہے میرے کولوں کوئی سوال پوچھے جڑا میرے کولوں کوئی پوچھنا چاہتا ہے پھل یسأل عنہ او میرے کولوں پوچھے جو تسی پوچھنا چاہتے ہو پوچھ لگو میرے کولوں سوال کرو. اگلا لفظ بڑا کمال ہے. میرے نبی نے قسم اٹھا کے فرمایا فواللہ لا تسألونی عن شیء الا اخبرتکم به ما دمت فی مقامی ھذا. میرے نبی فرمایا اے صحابہ جو پوچھنا چاہتی ہو پوچھو. رب کعبہ دی قسم ہے تسی جو کچھ بھی پوچھو گے میں مصطفیٰ اس منبر تو اونی دیر تھلے نہیں آواں گا جدو تک ہر شے دا علم نہیں دے دواں گا. ہر شے دا علم تمانوں دے دواں گا. مینوں کسے شے دے بارے پتہ ہی نہ ہو تے میں ایویں آکھاں کہ جو پوچھنا جے پوچھ لو. میں ایویں آکھاں میں اپنے علم دے مطابق جیڑی گل دا پتہ ہوے گا میں آکھاں گا اے مینوں پتہ ہے اے دے بارے پوچھ لو. جو مینوں پتہ ہی نہیں میں ایویں آکھاں کہ جو پوچھنا جے پوچھ لو میں دساں. اے دعویٰ تے کوئی کر ہی نہیں سکدا. لیکن میرے نبی دا یہ دعویٰ کرنا کہ صحابہ جو کچھ پوچھنا جے پوچھ لو جو پوچھو گے ایتھے بیٹھ کے تانوں مصطفیٰ دسے گا. ایدہ مطلب اے بے میرے نبی نو رب نے سکھایا سی علم دتا سی تے میرے نبی نے اے دعویٰ کیتا ہے نا. میرے نبی فرمایا صحابہ جو پوچھنا جے پوچھو. فقال انس فاکثر الناس البقاء واکثر رسول اللہ ان یقول سلونی سلونی. حضرت انس فرماندے نے جدو میرے نبی نے بار بار اے آکھیا نا صحابہ جو پوچھنا جے پوچھو جو پوچھنا جے پوچھو صحابہ دی آنکھاں جو آنسو آ گئے. صحابہ رون لگ پے. صحابہ زارو کتار رون دے نے آنکھاں جو آنسو نے. لیکن میرے نبی فرمایا صحابہ پوچھو جو پوچھنا جے پوچھو. جڑے میرے علم تے اعتراض کر دینا انہاں نوں پتہ چل جائے مصطفیٰ کولو کوئی شے چھپی نہیں کیونکہ میں اللہ دا نبی بن کے آیا نا. تے تینوں شرم کیوں نہیں ہوندی نبی دے علم تے اعتراض کرن والیا. لفظ نبی دی ڈیفینیشن منوں دس دے. لفظ نبی دے بارے دسو کہ نبی دا مطلب کی ہے. قرآن پاک دا لفظ ہے نا نبی بھی عربی دا لفظ ہے. رب فرما رہا یا ایھا النبی سارے قرآن دا ترجمہ مولوی کرے یا ایھا دا مطلب اے بھی کرے اگر لفظ نبی دا ترجمہ نہ کرے تو قرآن نال جڑا بھی وہ فراڈ کر رہا قرآن دے نال جڑا ڈاکہ زنی کر رہا قرآن دی چوری کر رہا ہے اس مولوی نو حیا کیوں نہیں ہوتا شرم کیوں نہیں ہوتا سارے قرآن دا ترجمہ کرے تو لفظ نبی دا ترجمہ نہ کرے اے انصاف نہیں میں تینوں دسا میرے عقیدے دے امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ ترجمہ کیتا لفظ نبی دی
ڈیفینیشن کردیا ہویا اعلیٰ حضرت لکھتے نے یا ایھا النبی، ایدہ ترجمہ اے وے اے غیب کی خبریں دینے والے۔ لفظ نبی دا مطلب ہی ہے غیب دیا خبریں دینے والا، تے جیڑا غیب دے بارے غیب دا منکر ہے وہ لفظ نبی نو استعمال ہی نہ کرے، نبی مندا ہی نہیں۔ نبی منن والا جڑا ہوئے گا وہ اے بھی مننے گا کہ اللہ دے نبی او نے جنہاں نو رب نے غیب دیاں خبراں عطا فرمایا۔ اگے حدیث دے لفظ سننا، حضرت انس فرماندے نے میرے نبی نے بار بار فرمایا صحابہ پوچھو کی پوچھنا جے، پوچھو کی پوچھنا جے۔ صحابہ دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ فقام الیہ رجل، ایک بندہ کھڑا ہویا جڑا منافق سی، منافق بندہ کھڑا ہویا بول کے آندا ہے فقال این مدخلی، بول کے آندا ہے یا رسول اللہ کملی والیا تسی فرمایا ہے جو پوچھنا جے پوچھو، جو پوچھنا جے پوچھو، اینا دسو میرا ٹھکانہ کتھے وے، میرا ٹھکانہ جنت اندر ہے یا جہنم اندر ہے، کیونکہ منافق سی۔ میرے نبی نے فرمایا فقال النار، میرے نبی فرمایا اوے پوچھن والیا تیرا ٹھکانہ جہنم اندر ہے، جہنم اندر ہے، جہنم اندر ہے۔ پھر میرے نبی دے ایک صحابی کھڑے ہوئے جنہاں دا نام نامی حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے اور گردن سونیا مل ابی اینا دسو میرے باپ دا نا کیے، میرا ابا کون ہے، کیونکہ آپ نو لوگ مذاق کر دے سن تیرا باپ فلاں میں، تیرا باپ فلاں میں، تیرا ابا فلاں میں، لوگ مذاق کر دے سن۔ حضرت عبداللہ بن حذافہ کھڑے ہو گئے اور کی تھی مل ابی سونیا اینا دسو میرا باپ کون ہے، میرا ابا کون ہے۔ میرے نبی نے فرمایا ابو کا حذافہ، فرمایا اے عبداللہ اے لوگ ایویں تیرے دے اعتراض کر دینے، تیرا نبی گارنٹی دیندا تیرا باپ حذافہ ہی ہے، تیرا ابا حذافہ ہے۔ میرے نبی دے غلامو ان منو دسیا جے اے خبر یا ماں جان دیجے یا خدا جان داوے کہ بچے دا باپ کون ہے، یا ماں جان دیئے یا رب جان دائے، اور کوئی نہیں دس سکدا۔ ماں دی طہارت دی گواہی اور کوئی بھی نہیں دے سکدا، لیکن میرے نبی دے صحابی دے سوال تو قربان جاواں، صحابہ دا عقیدہ وے میرا نبی ہر شے جان داوے، ہر شے دا علم رکھ داوے، کیونکہ نبی نو پڑھان والا خدا وے، پڑھن والا مصطفیٰ وے۔ میرے کریم نبی دے غلامو میرے نبی فرمایا اے عبداللہ میرے کلو پوچھن والیا تیرا باپ کون ہے، تیرا نبی دسدا ہے تیرا باپ حذافہ ہے، تیرا باپ حذافہ ہے۔ ہن ذرا غور کرو، ماں دے کسے دی ماں دے بارے بھی کوئی بندہ ایک گارنٹی نہیں دے سکے، یا وہ ماں آپ دسے گی یا رب تم بتائے کہ اولاد دی حلال ہے یا حرام ہے، کوئی او دی پاکی دی گواہی دوسرا بندہ نہیں دے سکتا، لیکن میرا نبی جان ہے۔ میرے نبی نو رب نے علم دیتا ہے۔ میں بخاری پڑھ رہا ہوں، بار بار بھی کھا رہے ہیں بخاری جلد نمبر 3 صفحہ نمبر 964 سے 65 حدیث مبارکہ راوی حضرت انس نے میرا نبی اے بھی جاندہ ہے کنے جنت جانا ہے کنے جہنم جانا ہے، میرا نبی اے بھی جاندہ ہے فلاں دا باپ کون ہے، اے دی ماں بدکار ہے یا نیکوکار ہے۔ جدو میرے نبی نے اینا دسیا صحابہ رو رہے ہیں، حضرت عمر فاروق گوڈیاں دے بل بہ گئے،
گھٹنیاں دے بل بہ کے حضرت عمر نے جو ہاتھ جوڑے عرض کی تھی ردینا باللہ ربن و بالاسلام دینن و بمحمد صلی اللہ علیہ وسلم نبیًا. کملی والے اسی اس گل تے راضیاں رب ساڈا خدا ہے، دین ساڈا اسلام ہے، نبی ساڈا مصطفیٰ ہے. کملی والے اسی راضیاں، مہربانی کرو بس کر دو، اسا ہور کچھ نہیں پوچھنا، ساڈا عقیدہ ہے. کملی والے رب نے تینوں ماں کانا وہ ماں یکون دا علم دے کے دنیا تے کھلیا. میرے نبی خاموش ہو، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام. ایسی بخاری صحیح مسلم دی حدیث پاک آخری پڑھ رہے ہیں. حدیث پورے صفحے دی حدیث پاک بڑی لمبی حدیث ہے، لیکن حدیث دی آخری لائن اپنے موضوع دے مطابق صرف پڑھ کے اشارہ دے کے گل ختم کرا. میرے نبی دے غلاموں مولوی آکھے نبی کو علم نہیں، میں کہا حیا کر. صحیح مسلم جلد نمبر 3 تو کتاب الفتن تو حدیث پڑھ رہے ہیں. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جتھے قیامت دے فتنیاں دا ذکر کیتا، قرب قیامت دے فتنیاں دا ذکر کیتا، میرے نبی نے اتھے دسیا جدو دجال آئے گا، دجال آئے گا، دجال آئے گا، دجال دے نال مسلمانہ دا ایک لشکر او دے نال جنگ کرن لئی جدو نکلے گا. میرے نبی نے فرمایا وَإِنِّي لَعَارِفُ أَسْمَاءَهُمْ وَأَسْمَاءَ آبَاءَهُمْ وَأَلْبَانُ خُيُولِهِمْ. میرے نبی فرمایا او جیڑا لشکر توجہ دے نال سننا، جڑے لوگ ستے ہو جاگ کے میری گل سننا، نبی دی شان سن کے سبحان اللہ کہنا. میرے نبی نے فرمایا جیڑا لشکر میری امت وچوں دجال دے مقابلے وچ نکلے گا، میرے نبی فرمایا جیڑے جیڑے لوگ دجال دے مقابلے اندر نکلن گے، میرے نبی فرمایا آج مسجد نبوی وچ بیٹھ کے میں انہاں غلاماں دے نام ہی جاننا، ماں انہاں دے باپا دے نام ہی جاننا، انہاں دے نام ہی جاننا، انہاں دے باپا دے نام ہی جاننا. وَأَلْبَانُ خُيُولِهِمْ جنہ سواریاں تے بہ کے اور جہاد لئی نکلن گے. آج مسجد نبوی وچ بہ کے تہاڈا نبی انہاں سواریاں دے رنگ بھی جاندا ہے. آج تو 1500 سال پہلا میرا نبی مسجد وچ بہ کے اعلان کر رہا ہے، حالاں قیامت پتہ نہیں کدوں آئے گی، یا خدا جانتا ہے یا مصطفیٰ جانتا ہے. قیامت تو پہلا دجال ہونا ہے. اس ویلے دجال دے مقابلے اندر جڑے مسلمان جہاد لئی نکلن گے، میرا نبی 100 سال پہلا مدینے وچ بہ کے دس رہے نے صحابہ میں انہاں دے نام ہی جاننا، انہاں دے باپاں دے نام ہی جاننا، انہاں دیاں سواریاں دے رنگ بھی جاننا. پر شرم کر مولوی، حیا کر، حیا کر، حیا کر. اے جیڑا نبی 100 سال پہلا اپنے غلاماں دے نا جاندا ہے، غلاماں دے باپاں دے نا جاندا ہے، سواریاں دے رنگانوں جاندا ہے، او نبی گنبد خضرا وچ لیٹ کے مسجد بلال وچ بہن والے غلاماں نوں بھی جاندا ہے. کیا بولو سبحان اللہ، کیا کو سبحان اللہ. جڑا نبی اتنا دیر پہلا جاندا آج دی خبر نہیں رکھدا، مننا پوے گا. میرے نبی پاک خیبر دے دن حضرت مولا علی نو چنڈا دیتا. ایک دن پہلا میرے نبی نے دسیا لَأُوتَيَنَّ غَدًا هَذِهِ الرَّايَةَ غَدًا رَجُلًا يَفْتَحُ اللَّهُ عَلَى يَدَيْهِ. میرے نبی نے خیبر فتح ہون تو ایک دن پہلا مولا علی نو چنڈا دے کے میرے نبی فرمایا اے صحابہ کل چنڈا انہوں دماں گا جدے ہاتھ تے رب المسلمانہ نو فتح عطا کرے گا.
اوے لوگوں خیبر دے دل میرے نبی نے بدر دے دل میرے نبی نے جنگ بدر ہون تو ایک دن پہلا میدان بدر تے 70 نشان لا کے پڑھ صحیح مسلم میرے نبی دسیا سی ہاذا مصرع فلان ہاذا مصرع فلان ایتھے کل فلان کافر مرے گا ایتھے کل فلان کافر مرے گا صحابہ فرماندے نے جدوں اساں جنگ تو بعد دیکھیا ایک انچ بھی کوئی اتل اتل نہیں سی ہویا جتھے میرے نبی نے نشان لائے سن اوتھے ہی کافر مرے ہوئے سی پر بخاری میرے نبی مسجد نبوی وچ بیٹھے نے موتا دے مقام تے صحابہ جنگ لے گئے حضرت زید شہید ہوئے میرے نبی مسجد وچ بیٹھ کے مدینے وچ بیٹھ کے دستے پے نے صحابہ میرا زید شہید ہو گیا ہن جھنڈا جعفر طیار دے ہاتھ تے میرے نبی فرمایا ہن جعفر طیار شہید ہو گیا ہن جھنڈا عبداللہ بن رواحہ دے ہاتھ وچ وہ بھی شہید ہو گئے نے ہن جھنڈا اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار یعنی خالد بن ولید دے ہاتھ وچ میرے نبی فرمایا ہن اللہ نے خالد بن ولید دے ہاتھ تے مسلماناں نو فتح دتی ہے ہاں کیا تو یہاں نبی دیوار دے پیچھے نہیں جاندا میرا نبی مسجد نبوی وچ مدینے وچ بیٹھ کے ہزاراں میل دور موتا دے میدان اندر صحابہ جنگ لڑ رہے نے میرا نبی ایتھے بیٹھ کے خبراں دے رہے جدو جنگ جت کے صحابہ واپس آئے میرے نبی آکھیا اے صحابہ جنگ دے حالات تسی دسو گے یا میں دسا صحابی عرض کی تھی کملی والیا تسی دسو میرے نبی فرمایا انج ہویا انج ہویا انج ہویا انج ہویا صحابی نے ہاتھ جوڑے بخاری پڑھیا عرض کی تھی کملی والیا میں میدان جنگ وچ رہ کے انی تفصیل نال میں بھی بیان نہیں کر سکتا جنی تفصیل نال تسا ایتھے بیٹھ کے سارا کچھ دس دیتا ہے یہ تے میرے نبی دا علم ہے پر بخاری میرے نبی دا غلام حضرت فاروق اعظم منبر تے تشریف فرمانے جمعے دا خطبہ دے رہے نے دور ایک مقام تے صحابہ دا لشکر جنگ کر رہا ہے اس صحابہ دے لشکر دے امیر حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت فاروق اعظم جمعے دا خطبہ دے رہے نے اچانک خطبے دے دوران آپ نے فرمایا یا ساریۃ الجبل یا ساریۃ الجبل یا ساریۃ الجبل اے ساریہ پہاڑ وال ویکھو پہاڑ وال ویکھو اے ساریہ پہاڑ وال ویکھو جدو جنگ ختم ہوئی جمعے دا خطبہ ختم ہویا صحابہ نے پوچھیا اے امیر المومنین ایدی وجہ کی ہے فرمایا صحابہ اتھے جنگ کر رہے نے پہاڑ دی طرفوں دشمن حملہ کر رہا سی میں ایتھے بہ کے سارا کچھ ویکھنا پیا سا کیا ساریہ پہاڑ وال ویکھو ہونا ویکھیا دشمن تے فتح ہوئی کیا جس نبی دے غلام مدینے بہ کے ہزاراں میل دور دیاں خبراں جان دے نے اس نبی دا کی مقام ہوئے گا یہ شان اے علم اللہ نے میرے تیرے نبی نو عطا فرمایا اللہ تعالیٰ میں نو توانو حضور دی پکی سچی محبت عطا فرمائے وما علینا